مدینے دی اذان ہوے ماہ رمضان ہوے او بندہ ہوے کبیر والا دا مدینے دا مہمان ہوے مدینے دی اذان ہوے آئے ہائے مدینے دی اذان ہوے ہوے کہ نہ ہوے مدینے دی اذان ہوے مدینے دی اذان ہوے اللہ مدینے دی اذان ہوے ماہ رمضان ہوے او سنی ہوے کبیر والا دا مدینے دا مہمان ہوے او بندہ ہوے کبیر والا دا مدینے دا مہمان ہوے پھر کی ہوے بابا ہوے کبیر والا دا او بابا جاگے ماشاءاللہ بابا ہسے بھی نہ لے بابا ہوے کبیر والا دا مدینے دا مہمان ہوے پھر کی ہوے روزے دی چھت لے روزے دی چھت لے روزے دی چھت لے ساڈی گزران ہوے شہر مدینہ ہوے روزے دی چھت ہوے آخری شعر پڑھتا پیا زندگی دا کوئی پتہ کوئی نہیں دوستوں اے زندگی بڑی بے وفا ہے کدے بھی زندگی نہ پیار نہ کرنا کسے بھی موڑ تے سانو وقت کر سکتی ہے ایک دوسرے تو جدا کر سکتی ہے ماں تو پتر جدا کر دیندی ہے بیٹے تو ماں جدا کر دیندی ہے بھائیاں تو بھائی جدا کر دیندی ہے بہناں تو بھائی جدا کر دیندی ہے کدے بھی موت تے یقین نہ کرنا موت تے اعتماد نہ کرنا اے بڑی بے وفا ہے دنیا سب تو بڑی بے وفا موت ہے کسی جگہ بھی توڑے نال اعتماد ختم کر سکتی ہے میں دعا کردہ پروردگار قصہ تمام ہوئے اگر تو اڈی بھی تمنا ہے تے بولنا قصہ تمام ہوئے زندگی دی شام ہوئے زندگی دی شام ساڑی سوڑے بے نام ہوئے جیڑا بندہ ممتاز قادری طرح مرنا چاہتا ہے جنید جمشید طرح مرنا چاہتا ہے تو وہ ہاتھ چھوڑ کے سبحان اللہ کی جیڑا اپنا تبلیغی جماعت ہے مرنا چاہتا ہے تبلیغی جماعت نال وقت گزارتا ہوئے اللہ کو جانا چاہتا ہے سبحان اللہ کی قصہ تمام ہوئے زندگی دی شام ہوئے ہائے زندگی دی شام ساڑی سونے بے نام ہوئے شفقت لباؤتے زفر دے لباؤتے سونے دانا ہوئے ہوئے کہ نہ ہوئے ہوئے بس سبحان اللہ ہوئے ہاتھ چاہ کے ہوئے سبحان اللہ شہر مدینہ ہوئے روزے دی شام ہوئے آنکھیں حلیمہ سارے چلے بھی جاؤ پھر بھی فرمائش تو پوری کر رہی ہے کیونکہ انہوں نے میرے فیس دینی میں آپ پھنسیا کھڑا اما حلیمہ کہہ دیئے آج میں دسیا مدین ایس کلام دی وجہ دسمبر یعنی ربیع الاول شروع کیتا ہے سننا ذرا شہر مدینہ ہوئے روزے دی چھاں ہوئے چندڑی اے مہدی آدھی سونے دانا ہوئے جندڑی اے مہدی آدھی سونے دانا ہوئے باپ السلام ہوئے اس طرح جانا لے قاسم صاحب تھوڑی دن بعد دیکھو گے سلام باب السلام ہوئے مواجہ شریف ہوئے اکھیاں دے سامنے سونا صدیق ہوئے آئے ہائے اکھیاں دے سامنے سونا صدیق ہوئے جنہی تمنا ہے بولے جنت البقی وچ قبر دی تھا ہوئے ہوئے کہ نہ ہوئے ہوئے جنہا
कबीर वाले कबर बनाना चाहता है हाथ ना खड़ा करे, जेड़ा मदीने कबर बनाना चाहता है हाथ चुक के। शहरे मदीना होवे रोज़े दी छां होवे। हाँ कासमी साहब जरा कण ते हाथ फेरो। उमर विच उमर होवे। किधर गया उमर, किधर गया? हूँ दीवारी है जी तो पहले निकल गया। किधर मेरे शेर मेरी नजर ना कर दे शेर, फिर भी थोड़ी नजर है। उमर विच उमर होवे, तुसी मुंह ते हाथ रख लो इत्ते सुभान अल्लाह, फिर भी निकल जानी। बाबा जी तवज्जो। उमर विच उमर होवे, दिल विच अली है। ए बंदे ज्यादा नहीं आए, तवज्जो। उमर विच उमर होवे, दिल विच अली होवे। जदा मेरी जिंद निकले सामने नबी होवे। हाय हाय जदा मेरी जिंद निकले सामने नबी होवे। जदा मेरी जिंद निकले सामने नबी होवे। अगे की होवे अखियां दे सामने हजरत उस्मान होवे। अखियां दे सामने हजरत उस्मान होवे। हाथ चुके शहरे मदीना होवे रोज़े दी छां होवे। कासमी साहब जरा मदीने दी अजान होवे। मेरा बड़ा तजर्बा है, मैं बंदे वेख लेना केड़े केड़े ठरदे बैठे ते केड़े थके बैठे। तुसी देखना तरसोगे तुसा के काश असी बोल लेंदे, क्योंकि गल सारे दी है। मदीने दी अजान होवे। इंतजामिया इंतजामिया तवज्जो तवज्जो करोगे। मदीने दी अजान होवे माहे रमजान। मैं शेर जिथे भी पढ़िया बड़ी दाल मिली, कबीर वाली पहली दफा पढ़दा पिया।